جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے اللہ پاک درود و سلام دی بارش نازل فرمائے، دعائے مغفرت آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہ اللہ اجمعین، اللہ پاک اونا دیاں قبراں تے لکھاں کروڑاں رحمتہ نازل فرمائے۔ حضرات گرامی قدر، Subscribe to my channel and also press this bell icon. جڑی کہ آیت میں تاڑے سامنے پڑھی ہے تسی سنی ہے، اس آیت دے اندر اللہ پاک نے فرمایا وے اے ایمان والیو پورے دے پورے اسلام دے اندر داخل ہو جاؤ، شیطان دے نقش قدم دی پیروی نہ کرو، او تہاڈا کھلا دشمن ہے۔ شیطان تو ود کے انسان دا کوئی دشمن نہیں، سب تو اگر کوئی خطرناک دشمن ہے انسان دا او شیطان ہے۔ اللہ نہ کرے دنیا تے اسی دیکھنے ہاں کسے دا کسے دے نال جھگڑا ہو جائے، دشمنی پہ جائے تے بندہ اپنی احتیاط کرتا وے اور سکول نہیں رکھتا وے، دشمن دے وار تو بچن واسطے طرح طرح دے طریقے آزماندا ہے۔ اور جڑا شیطان ہے اللہ دے قرآن نے فرمایا وے اے تہاڈا کھلا دشمن ہے۔ ہن سانوں اپنا جائزہ لینا چاہیے کہ جڑا اے ساڈا دشمن ہے اسی اے دے واراں تو بچنے ہاں کہ نہیں بچدے۔ شیطان نے اللہ دے کولوں مہلت لئی، مینوں مہلت دتی جائے قیامت تک، وَلَا أُذِلَّنَّهُمْ وَلَا أُمَنِّيَنَّهُمْ، جڑے تیرے منن والے ہون گے میں ضرور انہاں نوں پھسلاواں گا اور آرزو دے جال دے اندر انہاں نوں میں پھساواں گا۔ شیطان انسان دی نفسیات دا جائزہ لے کے طرح طرح دے ہتھ گنڈے آزماندا ہے، اور جڑے مال دے حریص ہوندے نے انہاں دے دل دے اندر مال دی محبت باندا وے، نہ حرام دی تمیز کردے نے نہ حلال دی تمیز کردے نے۔ اور جڑے نمازی، نمازہ پڑھن والے، حج کرن والے، رمضان المبارک دے روزے رکھن والے، صدقہ خیرات کرن والے، اونا دے دلاں دے اندر او ریاکاری پاندا وے۔ انسان دی نفسیات دا جائزہ لے کے جس قسم جس دی طرف انسان دا رجحان ہوندا وے اسے حساب دے نال شیطان انہوں پھسلان دی کوشش کرتا ہے۔
حضرات شیطان بندے نو بے حیا بنان دی کوشش کرتا ہے۔ اج دے میرے جمعے دا عنوان بھی اے وے، اگر حیا نہیں تے کچھ بھی نہیں، کیونکہ اللہ پاک نو سجدیاں دی ضرورت نہیں، بلکہ جڑے حیا والے سجدے نے اللہ پاک نو انہاں دی ضرورت ہے۔ مطلب اے کہ جس بندے دے اندر حیا وے، ایمان ہے، اللہ پاک او دے سجدے قبول کردا وے۔ شیطان فحاشی اوریانی بندیاں دے ذریعے پھیلان دی کوشش کردا وے، اور جڑا بے حیا بغیرت بندہ وے، اللہ دے ہاں او دی کوئی قدر و قیمت نہیں۔ جس طرح گلاب دے پھل دی خوشبو، گلاب دے پھل دی قدر و قیمت او دی خوشبو دی وجہ تو ہوندی ہے۔ پھول دے اندر خوشبو آئے، بندے اپنے منہ دے قریب کردے نے، اپنے سینے دے نال لاندے نے۔ جس طرح خوشبو تو بغیر پھول بیکار ہے، اسی طرح ہی جس دے اندر شرم و حیا نہیں، اللہ دے ہاں اس انسان دی کوئی قدر و قیمت نہیں۔ اور بے حیا کون نے؟ شاید اسی اے سمجھنے ہاں کہ جڑے بے حیا ہوندے نے انہاں نوں سنگ لگے ہوندے نے، بلکہ اس طرح نہیں۔ جڑے ٹیلی فون تے غیر محرم عورتاں دے نال گلاں کرن اور ناجائز تعلقات بنان، او بے حیا نے۔ جڑے تنہائی دے اندر برائی اختیار کرن، او بے حیا نے۔ اور جڑے اپنی بیوی، اپنی بہو، اپنیاں بیٹیاں نو بے پردہ بازاراں دے اندر لے کے جان، ایسے لوگ بھی بے حیا نے۔ حضرات جڑے زبان نو غلط استعمال کرن، گالی گلوچ کرن، ایسے لوگ بھی بے حیا نے۔ حضرات گرامی قدر، گلاں شاید کڑیاں لگن، لیکن بیان کرن دا مقصد اے وے کہ آج اسی اپنی غلطیاں نو سدھاریے، اپنے اندر شرم و حیا پیدا کریے۔ تے جڑا بے شرم بندہ وے، جڑا بے حیا وے، او مشرک ہے۔ بے حیا بندہ مشرک ہے۔ کیوں؟ اللہ دے قرآن نے اعلان فرمایا، أَرَأَيْتَ مَنِ اتَّخَذَ إِلَٰهَهُ هَوَاهُ أَفَأَنتَ تَكُونُ عَلَيْهِ وَكِيلًا۔ اللہ پاک دا قرآن اعلان کردا پیا وے، اس شخص نو نہیں دیکھیا جڑا شخص اپنے نفسیات دی مندا وے، اپنے نفس دی اتباع کردا وے، اپنے نفس دی بات نو مندا وے۔ آئیے لوگو، اپنے نفس دی بت دی او بندہ پوجا کردا وے، اسی کہنے ہاں او بندہ مشرک ہے۔ جڑا مٹی دے بتاں دی پوجا کرے او بندہ مشرک ہے۔ آئیے مسلمانوں، توجہ کرن
کرنا کہ کیڑا بندہ مشرک ہے اسی کہنے ہاں توحید اللہ دی ذات دے اندر اللہ دی صفات دے اندر کسی نو شریک نہ کرنا اس نو توحید کیا جاندا وے آئیے رب دا قرآن اعلان کر رہا وے ارائیت من اتخذ الہہ ہوا تسی ایسے شخص نہیں دیکھیا کہ جیڑا اپنے نفس دی عبادت کردا وے اپنے نفس دی پوجا کرتا وے یعنی اللہ پاک نو مشکل کشا بھی مندا وے اللہ پاک نو حاجت روا بھی مندا وے لیکن او دیاں تنہائیاں پاک کوئی نہیں او دا ظاہر پاک نہیں او دا باطن پاک نہیں اللہ دیاں نافرمانیاں کردا وے جیڑا بندہ اپنے نفس دی عبادت کردا وے یعنی اللہ نو الہ بھی مندا وے نمازاں بھی پڑھدا وے روزے بھی رکھدا وے لیکن اپنے نفس دی عبادت کردا وے یعنی جو دل چاہندا وے او کردا وے نہ حرام دی تمیز کردا وے نہ حلال دی تمیز کردا وے اللہ دیا حدود نو پامال کردا وے اللہ دیا حداں نو پامال کردا وے ایسے بندے دا جڑا عقیدہ وے او خطرے دے اندر ہے ایسا بندہ مشرک ہے جڑا اپنی من مانی کردا وے جے رب نو الہ منے آئی جے رب نو مشکل کشا منے آئی جے رب دے نال یاری لا لئیو تے اس رب دے نال یاری لا کے یاری نبانی بھی ہے ایسی نبانی ہے زندگی مک جائے لیکن اللہ دے نال بے وفائی نہ ہوئے زندگی ختم ہو جائے لیکن اللہ دے نالوں ناتا نہ ٹوٹے زندگی مک جائے اللہ دے نال جڑی یاری لائی ہے اے دے اندر فرق نہ آوے آئیے میں دسنا ہے جانا یا جڑا بے حیا وے او مشرک ہے بے حیا مشرک ہے دوسری بات جڑا بے حیا وے او حرام کام دا مرتکب ہے او بندہ حرام کام کردا وے رب دا قرآن سنیے اللہ دا قرآن اعلان کر رہا وے وَلَمْ تَقْرَبُوا الفواحش ما ظہر منها وبطن اللہ پاک فرماندے نے نہ کھلی گمراہی دے قریب جانا وے نہ باطنی برائی دے قریب جانا وے رب دا قرآن اعلان کر رہا وے مسلمانوں اللہ کہہ رہا وے نہ ظاہری برائی دے قریب جانا وے نہ باطنی برائی دے قریب جانا وے جڑا بے حیا وے او حرام دا مرتکب ہے ایک اور مقام دے اللہ دا قرآن اعلان کر رہا وے کل انما حرم ربی الفواحش ما ظہر منها وما بطن اللہ فرماندے نے اے پیغمبر انہاں لوگوں فرما دیجئے کہ برائی دے قریب نہیں جانا فحاشی دے قریب نہیں جانا چاہے ظاہر ہوئے چاہے پوشیدہ ہوئے اس دے قریب نہیں جانا آگے میں دسنا ہے جانا وا جڑا با حیا وے اس بندے دا اللہ دے ہاں مقام ہے جڑا بے حیا آوے جڑا غبار آئے جڑا گرد و غبار ہے او دے تنکے دے برابر بھی اللہ دے ہاں او دا مقام کوئی نہیں او دا مرتبہ کوئی نہیں جڑا بندہ بے حیا وے کئی بندے کہندے نے جناب او فلانا اہل حدیث ہو کے فحاشی پھیلا رہا وے اریانی پھیلا رہا وے اور میں کہنا یا یارو جڑا بندہ اپنے آپ نو اہل حدیث کہلواندا وے فحاشی پھیلاندا وے او اہل حدیث سے دور دی بات ہے اپنے آپ نو سچا مسلمان بھی ثابت نہیں کر سکدا اے باتاں دین رکھنیاں نے جڑا بے حیا بندہ وے او مشرک دوسرا جیڑا بے حیا وے او حرام دا مرتکب تیسری بات بے حیا بندہ مومن نہیں جے ہو سکدا بندہ اللہ دیا نافرمانیاں کرے تے اسی کہیے اے بندہ مومن ہے مومن نہیں ہو سکدا بظاہر نمازاں پڑھدا وے بظاہر قرآن دی تلاوت کردا وے بظاہر روزے رکھدا وے آئیے لوگو جے دیاں تنہائیاں دے اندر گلاں نے اے دیاں تنہائیاں پاک نہیں اے دا ظاہر پاک نہیں ایسا بندہ مومن نہیں جے ہو سکدا اللہ پاک ایسے بندے نو
پسند نہیں جے کر دے، جدیاں تنہائیاں پاک نہیں، جدا ظاہر پاک نہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا یؤمن احدکم حتی یکون ہوا تابعا لما جئت بھی۔ اونی دیر تک بندہ مومن نہیں ہو سکتا جنی دیر تک میری لائی ہوئی جڑی شریعت اے دے تے عمل نہیں کردا۔ اور مسلمانوں جے باحیا بننا چاہندے جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شریعت دے عمل کرو گے، اللہ دے ہاں مقام بن جائے گا، اللہ دے ہاں عزت بن جائے گی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنی دیر تک بندہ میری لائی ہوئی شریعت دے تابع نہیں ہوندا، اونی دیر تک بندہ مومن نہیں جی ہو سکدا، بندہ مومن نہیں جی ہو سکدا، بے حیا بندہ مومن نہیں ہو سکدا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا الحیاء والایمان، جس دے اندر ایمان ہے اس دے اندر حیا ہے، جس دے اندر حیا ہے اس دے اندر ہی ایمان ہے۔ جدو ایمان جس دے اندروں ایمان نکل جائے او دے اندروں حیا نکل جاندا وے، جس دے اندروں حیا نکل جاوے اس دے اندروں ایمان نکل جاندا جے۔ بات بڑی غور و فکر والی جے، جڑا بندہ بے حیا وے سمجھ لو اے دے دل دے اندر ایمان کوئی نہیں، اے دے دل دے اندر ایمان کوئی نہیں۔ جیڑا بے حیا وے کسے بھی مسلک دے نال، کسے بھی جماعت دے نال، کسے بھی تنظیم دے نال تعلق رکھن والا وے سمجھ لو اے بے حیا وے، اے دے اندر ایمان کوئی نہیں۔ جے ایمان ہوندا اے بے حیائی نہ پھیلاندا، جے ایمان ہوندا بے حیائی والے کام نہ کردا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا الحیاء شعبۃ الایمان، جڑا ایمان ہے اے جڑا حیا وے ایمان دی شاخ ہے، جڑا حیا وے ایمان دی شاخ ہے، ایمان دی شاخ ہے۔ ایک حدیث کے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے الحیاء والایمان، جڑا ایمان ہے جڑا حیا وے ایمان دا جو دے، ایمان دا جو دے۔ ساڈے اندروں حیا ختم ہوندا جا رہا وے، اے جڑا جتنا جدید دور آ گیا وے، نہ وڈے دا حیا وے نہ چھوٹے دا حیا وے، نہ تایاں دا حیا رہ گیا وے نہ چاچیاں دا حیا رہ گیا وے۔ اتو تک جس ماں باپ نے جنم دتا وے اس ماں باپ دا بھی اولاد حیا کوئی نہیں کردی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا الحیاء والایمان، جس دے اندر حیا وے اس دے اندر ایمان ہے۔ اور سمجھ لو جڑا وڈیاں دا حیا نہیں کر رہا اے دے ایمان دے اندر کمی ہے، ایمان دے اندر فرق ہے۔ جڑا ماں باپ دا احترام حیا نہیں کردا پیا اس دے ایمان دے اندر شک شبہ ہے، کیونکہ جس دے اندر حیا ہووے او دے اندر ایمان ہوندا وے، جدے اندر ایمان ہووے او دے اندر حیا ہوندا ہے۔ آئیے میں دسنا ہے جا رہا ہاں جڑا بے حیا وے او مشرک ہے، بے حیا بندہ حرام دا مرتکب ہے، اور بے حیا بندہ مومن نہیں جے ہو سکتا، مومن نہیں جے ہو سکتا۔ اور چوتھی بات ذرا توجہ دے نال سنیو جے، جڑا بے حیا وے او ہر گناہ ہی کردا وے، اونوں وڈے وڈے گناہ بھی گناہ کوئی نہیں لگدے۔ جڑا بے حیا وے او ہر گناہ ہی کری جاندا وے، بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اذا فاتک الحیاء فاصنع بما شئت، اگر تیرے اندر حیا کوئی نہیں جو تیرا دل چاہدا وے اوہی تو کردا جا۔ یعنی تانوں پتا وے دنیا دے اندر رہندیاں ہویا بھی اکثر بندے کہندے نے او یار میں تینوں منہ نہیں لانا، میں تینوں گل نہیں کہنی، میں تینوں فلانے کام تو
گانا نہیں کرنا کیونکہ انہوں بولن دی تمیز کوئی نہیں کیونکہ حیا نہیں کردا انہوں وڈے چھوٹے دا پتہ کوئی نہیں جڑا بے حیا بندہ ہو جاندا وے انہوں کوئی بھی گناہ نہیں لگدا وہ ہر گناہ ہی کری جاندا وے وہ ظلم دی طرف وہ اگے وادہ ہی جاندا ہے جڑا بندہ حیا نہیں کردا جس بندے دے اندر حیا کوئی نہیں وہ ہر گناہ ہی کری جاندا وے ہر گناہ ہی کری جاندا وے آئیے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما انہیں مروی نے بیان کر دینے آقا علیہ السلام نے فرمایا آقا علیہ السلام فرمان دے لے جس دا اللہ پاک جس بندے نو ہلاک اور تباہ و برباد کرنا چاہتے جے او حدیث سے غور و فکر کرے ہو جے مسلمانوں نبی پاک علیہ السلام نے فرمایا جس بندے نو اللہ پاک تباہ و برباد ہلاک کرنا چاہتے نے اللہ پاک انہوں حیات محروم کر دیندے نے بندہ سمجھ لوے جے وڈیاں دا حیا نہیں کردا پیا جے اللہ دا حیا نہیں کردا پیا جے حرام دا ارتکاب کردا پیا وے بندہ سمجھ لوے میری جڑی آخرت وہ بھی برباد ہو رہی ہے میں دنیا دی طرف دنیا تے بھی بربادی دی طرف جا رہا ہاں آقا فرماندے نے جس بندے نو اللہ پاک تباہ و برباد کرنا چاہتے نے انہوں حیات تو محروم کر دیندے نے حضرام طرز کر رہا ہاں جدو حیا او دے اندروں نکل جاندا وے او بندہ اللہ دے ہاں ناپسندیدہ بندہ ہو جاندا وے نبی پاک علیہ السلام نے فرمایا جدو اے دے تو اللہ نفرت کرنی شروع کر دیندا وے اللہ پاک اے دے اندروں امانتداری اس نو بھی نکال لیندے نے وہ بندہ ایمانداری تو بھی محروم ہو جاندا وے جدو ایمانداری تو محروم ہو جاندا وے اس نو خائن یعنی اے خیانت کرن والا لوگاں دے اندر مشہور ہو جاندا وے لوگ اس نو کہندے نے اے ایماندار نہیں اے خیانتدار ہے جدو خیانتداری اس بندے دے اندر آ جاندی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک اس بندے دے دل دے اندروں رحم دلی نو نکال دیندے نے جدو دل دے اندروں رحم دلی نو نکال دیندے نے اللہ پاک اس بندے نو ملعون یعنی لعنتی قرار دے دیتا جاندا وے لوگ اس بندے نو لعنتی کہندے نے لوگ لے دے لعنتا برساندے نے حضرات تسی ویکھیا ہوئے گا جدو دلاں دے اندروں رحم نکل جائے پراواں دی ہمدردی نکل جائے رشتہ داراں دی ہمدردی نکل جائے محلے داران دی رحم دلی نکل جائے کسی دا احساس دل دے اندر نہ روے اپنے بھی لعنتا برساندے نے بیگانے بھی لعنتا برساندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے تے لعنتا برسدیاں نے جدو اس بندے نو لعنتی کیا جاندا وے اللہ پاک اسلام دا جڑا ہار اے دے گلے دے اندر اتار دیندے نے او یارو میں دسنا اے جا رہا وا جڑا بندہ بے حیا وے سمجھ لوے اللہ پاک میرے تے ناراض نے جڑا بندہ بے حیا وے او سمجھ لوے اللہ پاک مینوں پسند نہیں جے کر دے حضرات اس بندے دے دن پیڑے آ جاندے جے جڑا بندہ بے حیائی والے کام کرنے شروع کر دیندا وے او اللہ دا ناپسندیدہ ہو جاندا وے او جدے تو اللہ پاک نفرت کرنی شروع کر دین او بندہ نہ اپنیاں جو رہندا جے نہ بگانیاں جو رہندا جے میں دسنا اشارے وا اللہ دا قرآن اعلان کر رہا وے ولا تقربوا الفواحش ما ظہر منها وبطن برائی دے قریب نہیں جانا فحاشی دے قریب نہیں جانا پاویں او ظاہر ہووے پاویں او باطن ہووے برائی دے قریب نہیں جانا اور جڑے فحاشی پھیلا رہے نے جڑے برائی والے کام کر دے نے بے حیائی والے کام کر دے نے
او پہلی بات جڑا بندہ بے حیا وے او مشرک ہے، دوسری بات جڑا بے حیا وے او حرام دا مرتکب ہے، اور تیسری بات جڑا بے حیا وے او مومن نہیں جے ہو سکدا، اور چوتھی بات جڑا بے حیا جے او ہر کام ہی کری جاندا جے، او ہر گناہ ہی کری جاندا جے۔ جے گھراں دے اندر کوئی بے حیا جم جائے ماپے بھی دکھی ہو جاندے نے، تائے چاچے بھی پریشان ہو جاندے نے، خاندان والے بھی پریشان ہو جاندے نے۔ اور دعا کریا کرو اللہ پاک ساڈیاں بچیاں ساڈے بچیاں نو با حیا بنائے۔ حضرام درد کر رہا وا جے گھراں دے اندر کوئی بے حیا پیدا ہو جائے خاندان وال پریشان ہو جاندے نے، لوگ لامے دیندے نے اے جڑا تاڈا بیٹا وے انہیں ساڈی جناب چوری کیتی ہے یا ساڈے نال بدتمیزی کیتی ہے۔ آئیے لوگو دعا کرنی چاہیے اللہ ساڈے بچیاں نو با حیا بنا، بے حیا نہ بنا، کیونکہ جڑا بندہ بے حیا ہو جاندا وے وہ اپنا کھانا خراب کر لیندا وے، او دی دنیا بھی تنگ ہو جاندی ہے۔ اگر اسی حالت دے اندر ہی دنیا تو چلے گیا آخرت بھی تنگ ہو جائے گی۔ حضرام درد کر رہا وا جڑا بے حیا وے بے حیا، آئیے لوگو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس کام دے اندر بے حیائی آ جائے او جڑا کام میں چنگا کام بھی ہووے تے بگڑ جاندا وے، جس کام دے اندر حیا آ جائے او کام سور جایا کر دے نے۔ او خانداناں دے خاندان کرام دے کار او جنہاں دے اندر حیا ہووے اللہ پاک نے حیا دے اندر بڑے پرم رکھے جے، اللہ پاک نے حیا دے اندر بڑیاں برکتاں رکھیاں جے، اللہ پاک نے حیا دے اندر بڑیاں رحمتاں رکھیاں جے۔ اور جنہاں کرام دے اندر جنہاں خانداناں دے اندر بے حیائی آ جائے حضرات او گھر بھی تباہ و برباد ہو جاندے نے، او خاندان بھی تباہ و برباد ہو جاندے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس کام دے اندر حیا آ جائے، جس کام دے اندر حیا آ جائے اللہ پاک او کام سوار دیندے نے، جتے بے حیائی آ جائے او کام بگڑ جایا کردا وے۔ حضرام درد کر رہا وا او تسی دنیا تے رہندیاں ہویا او مسلمان لوگ تسی اخباراں تے دیکھیا ہوئے گا خبراں آندیاں نے اور جدو بے حیائی آ جائے جڑیاں خوشیاں نے غمیاں دے اندر تبدیل ہوندیاں ویکھیاں نے۔ حضرات سنیاں وے کہ فلانے دی شادی سی، فلاں بندیاں نے شراب پیتی، شراب دی حالت دے اندر انہاں آتش بازی کیتی تے اینے بندے ہلاک ہو جاندے نے، جڑیاں خوشیاں نے غمیاں دے اندر تبدیل ہو جاندیاں نے، خوشیاں غمیاں دے اندر تبدیل ہو جاندیاں نے۔ اے کیڑا وے اپنے آپ نو مسلمان کہلوان والا وے، اپنے آپ نبی دا امتی کہلوان والا وے، شراب پیتی ہوئی ہے اور اپنے آپ نو مسلمان بھی کہلوانا وے، اللہ تے رسول دیا نافرمانیاں بھی کرنا وے، شرابہ بھی پینا وے۔ اور تینوں نہیں پتا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ شراب پیندا وے، شراب پیندا وے 40 دن تک نہ دی نماز قبول ہوندی ہے، نہ او دے روزے قبول ہوندے نے، نہ صدقہ خیرات قبول ہوندا وے۔ اسے حالت دے اندر ہی بندہ مر جاوے دنیا بھی برباد ہو جاندی ہے، آخرت بھی برباد ہو جاندی ہے۔ حضرات شراب دی حالت دے اندر بندہ مر جائے اور اپنے آپ نو مسلمان کہلوانا وے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بتائے ہوئے کما دیاں نافرمانیاں بھی کرنا وے۔ دس میں رہا وا بے حیائی جتے آ جائے اوتے تباہی تے بربادی ہو جاندی ہے، جیڑیاں خوشیاں نے غمیاں دے اندر تبدیل ہو جاندیاں نے۔ حضرات شادیاں بیاواں تے بے حیائی ہوندی ہے،
اور جڑے شراباں پین او حیا والے نہیں جی ہو سکدے جڑے شادیاں بیاواں تے ڈانس کرن کنجریاں جان او حیا والے نہیں جی ہو سکدے حضرات جڑے فحاشاں عورتاں تے پیسے سٹن او حیا والے نہیں جی ہو سکدے حیا والے کون الحیاء والایمان جس دے دل دے اندر ایمان ہے او دے اندر ہی حیا وے او دسنا میں چاہ رہا وا جڑے دے اندر حیا کوئی نہیں اللہ پاک اس بندے نو پسند نہیں جے کر دے اللہ پاک اس بندے نو پسند نہیں جے کر دے حضرات میں یہ کہہ رہا سا کہ جڑا بے حیا وے او تباہی تے بربادی ہے او دے واسطے حضرام درد کر رہا وا بے حیائی بندے دے پلے کچھ نہیں جے چھڑ دی آج اپنے آپ نو مسلمان بھی کہلوانا وے بے حیائی والے کام بھی کرنا وے مسلمان بھی کہلانا وے فیشن جناب دنیا تے برائی بھی پھیلائی جا رہا وے اور مسلمان بھی کہلوانا وے تے تو اللہ تے او دے رسول دیا نافرمانیاں بھی کردا جا رہا وے اور جڑا بے حیا ہوندا جے مہلک بیماریاں دے اندر مبتلا ہو جاندا جے اور یارو اور مسلمانوں بندہ کھان پین دی وجہ تو بس بیمار نہیں جی ہوندا کھان پین دی وجہ تو غذا دی وجہ تو بس بیمار نہیں ہوندا نبی پاک علیہ السلام نے فرمایا جس قوم دے اندر برائی کھلم کھلی ہون لگ پوے فحاشی پھیلائی جاوے فحاشی پھیلن لگ پوے اللہ پاک اس قوم دے اندر ایسیاں بیماریاں پیدا فرما دیندے نے جیڑیاں بیماریاں پہلیاں قوماں تے نہیں جے گزریاں ہوندیاں حضرام درد کر رہے ہیں آج تو 10-15-20 سال پیچھے چلے جاؤ تانوں ایسیاں بیماریاں نظر نہیں آن گیاں جیڑیاں بیماریاں آج اسی سوندے پیا کیونکہ فحاشی عام ہوندی جا رہی ہے حضرام درد کر رہے ہیں ملک پاکستان دے اندر کئی عورتاں نے جڑیاں دندے چلا رہیاں نے اڈے بنے ہوئے نے حضرام درد کر رہے ہیں اہل علاقہ نو بھی پتہ ہوندا وے اپنے تے اپنے ضمیر دی جڑی آنکھیں اس نو بند کیتا ہوندا وے گل نہیں کر دے فحاشی عام جس قوم دے اندر ہو جائے اوتے اللہ پاک ایسیاں بیماریاں پیدا فرما دیندے نے جیڑیاں پہلیاں قوماں دے اندر او بیماریاں نہیں ہوندیاں آئیے لوگوں میں سمجھان دی کوشش کرنا چاہ رہا ہوں تاکہ ساڈی اصلاح ہو جائے اپنے آپ نو مسلمان بھی کہلوانا وے تے برائیاں بھی پھیلانا وے اپنے آپ نو مسلمان بھی کہلوانا وے اللہ دیا نافرمانیاں بھی کرنا وے او دس میں اے رہا وا جڑا بندہ بے حیا وے جناب جڑا بے حیا وے اللہ پاک اونوں ایسیاں بیماریاں لا دیندے جے ایسیاں بیماریاں لا دیندے جے لا علاج اللہ پاک بیماریاں لا دیندے جے حضرات اپنے اندر حیا پیدا کریے کیونکہ جس نبی دا سی کلمہ پڑھیا وے اس نبی تو ود کے کوئی حیا والا نہیں اس نبی تو ود کے کوئی اخلاق والا نہیں اس نبی تو ود کے کوئی مرتبے والا نہیں اسے نبی نے فرمایا الحیاء والایمان نبی پاک علیہ السلام فرماندے نے جس دے اندر ایمان ہے او دے اندر ہی حیا وے جس دے اندر حیا کوئی نہیں او دے اندر ایمان بھی کوئی نہیں آئیے لوگوں میں دسنا جا رہا وا جڑا بے حیا بندہ وے اللہ پاک دی محبت تو بھی محروم ہو جاندا وے جڑا بے حیا وے اللہ دی محبت تو بھی محروم ہو جاندا وے ایسے بندے دے نال اللہ پاک محبت نہیں جے کردے بلکہ اللہ پاک جڑے اللہ دے نیک بندے نے ولی نے او بھی بے حیاواں دے نال محبت نہیں جے کردے بے حیاواں دے نال پیار نہیں جے کردے حضرام تذ کر رہا ہاں
حضرت سہل رضی اللہ تعالیٰ عنہ دمشقی صحابی نے بڑیاں نمازاں پڑھن والے بڑے شرم و حیا دے بہ کر تہجد گزار ایک دن صحابہ کرام علیہ اجمعین دے لاگو دی گزر دے نے حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے یار سانو بھی کوئی کام دی گل دس حضرت سہل رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں سنیا وے اللہ پاک فحاشی نو بے حیائی نو تے بد کوئی نو پسند نہیں کر دے حضرات درد کریاں وا اللہ پاک کنوں پسند کر دے نے حیا والے نو پسند کر دے نے شرم و حیا والے نو پسند کر دے نے بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر ایک بندہ ایک بندے نو کہہ رہا وے یار تو بڑا شرمانا وے اینا شرمانا بھی نہیں چاہیدا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پتہ چلیا وے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او نا اس طرح نہ کہہ جنہ بھی شرمایا جاوے اونا ہی کٹ شرمانا چاہیدا وے اللہ دیا نافرمانی تو کرن تو شرمانا چاہیے اپنے اندر حیا پیدا کرنا چاہیے حضرات جڑا بے حیا بندہ جے وہ تباہی دے کنارے تے جے اور جڑا بے حیا وے حضرات ان موت بھی چنگی نہیں جے آندی بے حیا بندے نو موت بھی چنگی نہیں آندی دنا لوگ کہندے نے جڑے گلوکار نے جڑے فنکار نے اونا دے گان والے والنا ویکھیا کرو اونا دے گون والنا ویکھیا کرو بلکہ اونا دے مرن وال ویکھیا کرو جدو اے جڑے گلوکار اے جڑے فنکار جدو آخری وقت ہوندا وے سسکیاں لے رہے ہوندے نے بے بسی دا وقت ہوندا وے اللہ پاک گناہاں دا ٹھپا انعام تے لا دیندا وے حضرات درد کر رہا وا اے عیش و عشرت دی ظاہری طور تے زندگی گزاردے نے لیکن اندر لے کھاتے ہو اے مرے ہوندے نے اے مکے ہوندے نے جڑے گلوکار نے جڑے فنکار نے حضرات میں دس رہا وا جڑا بندہ بے حیا جے اونوں موت بھی چنگی نہیں جے آندی بے حیا بندے نو موت بھی چنگی نہیں آندی اج افسوس ہے مسلماناں تے افسوس ہے نبی پاک دا کلمہ پڑھن والا وے فحاشی پھیلا رہا وے فیس بک دے ذریعے فحاشی پھیلا رہا وے ٹک ٹاک دے ذریعے نماز کوئی نہیں پڑھدا قرآن کوئی نہیں پڑھدا اپنے آپ نو مسلمان کہلواندا وے اپنے آپ نو مسلمان کہلواندا وے فحاشی پھیلا رہا وے انٹرنیٹ تے فحاشی پھیلا رہا وے اور مسلمانوں جڑا بے حیا بندہ وے انہوں موت بھی چنگی نہیں جے آندی اور دنیا تے آیا ایک وقت آنا ہے اور دنیا تو چلے جانا وے اے ہمیشہ رہن والی دنیا کوئی نہیں جے اے دنیا ختم ہو جانی جے اللہ پاک نے اے جڑی زندگی دتی ہے چند لمحیاں واسطے چند دنوں واسطے چند سالاں واسطے دتی ہے ایک وقت آنا وے زندگی بھی مک جانی ہے اے دنیا بھی ختم ہو جانی ہے اور میں دس رہا وا موت دے نال ہر ایک دا پالا پہنا وے کوئی پڑھیا لکھیا وے اونے بھی موت دے دروازے تھانے گزرنا وے کوئی ان پڑھے اونے بھی موت دے دروازے تھانے گزرنا وے کوئی امیر ہے اونے بھی موت دے دروازے تھانے گزرنا وے کوئی غریب ہے اونے بھی موت دے دروازے تھانے گزرنا وے کوئی عورت ہے کوئی مرد ہے موت دے دروازے تھانے گزرنا وے کوئی چھوٹا وے وڈا وے موت دے دروازے تھانے گزرنا وے کوئی مولوی ہے کوئی مقتدی ہے موت دے دروازے تھانے گزرنا وے الغرض ہر جان موت دے دروازے تھانے گزرنا وے موت آنی ہے
موت دا پیالہ ساریاں نے پینا وے، لیکن جڑا بے حیا جے انہوں موت بھی چنگی کوئی نہیں آندی۔ اور کسی بھی مسلک دے نال، کسی بھی تنظیم دے نال، کسی بھی جماعت دے نال تعلق رکھن والا بندہ وے جڑا بے حیا وے، اور سن لو انہوں موت چنگی کوئی نہیں جے آندی، انہوں موت چنگی کوئی نہیں آندی، بلکہ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بے حیا وے او دے اعمال بھی نیک اعمال بھی برباد کر دیتے جاندے نے۔ کل قیامت دا دن ہوئے گا، بندہ نمازاں لے کے آئے گا، صدقہ خیرات لے کے آئے گا، روزے لے کے آئے گا، حج لے کے آئے گا، لیکن بے حیائی ہوئے گی، یعنی تنہائی دے اندر اللہ دی جڑیاں حدوداں نے انہاں نوں پامال کرن والا ہوئے گا۔ تنہائی دے اندر اللہ پاک دیا حداں نوں پامال کرن والا ہوئے گا۔ حضرات تنہائیاں پاک نہیں ہون گیا، بے حیا ہوئے گا، نمازاں بھی ضائع ہو جان گیا، روزے بھی ضائع ہو جان گے، حج بھی ضائع ہو جان گے، صدقہ خیرات بھی ضائع ہو جان گے۔ حضرات اے جڑیاں تنہائیاں نے اللہ ساڈیاں تنہائیاں بھی پاک کر دے، ساڈا سہر بھی پاک کر دے۔ تنہائیاں دے معاملے دے اندر بڑے بڑے لیناں دے اندر لگے ہون گے، تنہائیاں دے معاملیاں دے اندر بڑے بڑیاں دیا لسٹاں بنیاں ہون گیا۔ آئیے لوگو جڑے یہودی نے وہ ساڈے تے فحاشی نے مسلط کر دے بینے، تے جڑے اج دے مسلمان اے بھی فحاشی پھیلا رہے نے۔ حضرام طرز کر رہے ہیں 14 فروری نو ویلنٹائن ڈے وے پھول دتے جاندے نے، پھول لے جاندے نے۔ اے مسلمان اے جڑا دن اے جڑے غیر مسلم نے انہاں دا تہوار جڑے مسلمان بھی منا رہے نے، ایک دوسرے نو بچیاں تے بچے پھول دیندے نے، لڑکیاں تے لڑکے پھول دیندے نے۔ اے بے حیائی نہیں دی تے ہور کی ہے، سرے عام سڑکاں تے پھول دے رہے نے 14 فروری پھول دے رہے۔ حضرات دسنا میں جا رہا وا او مسلماناں تو ایک کالج دے سامنے کھڑا وے، انتظار لڑکی دا کردا پیا وے کہ میں انہوں پھول دینا وے۔ اس کالج تے تو کسے دی بہن دا انتظار کردا پیا وے، تے دوسرے کالج تے کوئی تیری بہن دا بھی انتظار کر رہا ہوئے گا۔ دسنا میں جا رہا وا او جو بیجے گا وہی وڈے گا۔ اج تو کسے دی بہن تے اکھ رکھے گا، کوئی تیری بہن تے بھی اکھ رکھے گا۔ جے کسے دی بہن نو پھول دوے گا تے تیری بہن نو بھی کوئی پھول دوے گا۔ جے تو کسے دی بیٹی نو پھول دوے گا تے کوئی تیری بیٹی نو بھی پھول دوے گا۔ مینوں افسوس اس بات دا وے اپنے آپ نو مسلمان بھی کہلوانا وے تے تو مسلماناں دیاں بیٹیاں تے اپنی نظر بھی گندی رکھنا وے، اور مسلمان بھی کہلوانا وے تے جڑے غیر مسلک نے غیر مذہب والے نے انہاں دے تہوار بھی منانا وے، اور اپنے آپ نو مسلمان بھی کہلوانا وے، اللہ تے او دے رسول دیا نافرمانیاں بھی کرنا وے۔ آقا علیہ السلام نے فرمایا من تشبہ بقوم فہو منہم، جڑا بندہ جڑی قوم دی مشابہت کردا وے کل قیامت دا دن ہوئے گا انہاں دے نال ہی اٹھایا جائے گا، انہاں دے نال ہی اے بندہ اٹھایا جائے گا۔ اگر تو جڑے غیر مذہب لوگ نے انہاں دا تہوار مناندیاں مر گیا تے کل قیامت دا دن ہوئے گا انہاں دے نال ہی اٹھایا جائے گا۔ اے دنیا بھی برباد ہو گئی، آخرت بھی برباد ہو گئی۔ اور مسلمانوں جڑے بے حیا لوگ ہوندے نے اسی تے دنیا تے ویکھیا وے جدوں مر جاندے نے تے بندے انہاں واسطے دعا یا کلمات بھی نہیں جے کہندے، جڑے بے حیا نے جڑے فحاشی نو فروغ دیندے نے، جڑے اوریانی نو فروغ دیندے نے، انہاں دے جنازیاں تے بھی سود خور ہوندے نے، انہاں دے جنازیاں تے بھی جناب شراباں پین والے اللہ دیاں حداں نو پامال کرن والے ہوندے نے۔ اور جڑے بے حیا مر جان تے انہاں دے جنازیاں تے بھی جناب مولوی صاحب مجبوری دے تحت جنازہ پڑھاوندے نے، چند منٹاں دا جھٹکا دے کے او بھی فارغ کر دیندے نے، کوئی دعا منگن واسطے بھی تیار نہیں
ہوندا اور جڑے بے حیا ہوندے نے اچھے الفاظاں دے نال انہاں نوں کوئی یاد نہیں جے کردا اور دنیا تے کئی ایسے جڑے لوگ نے جڑے اپنیاں محبوباں نوں اپنیاں آشناواں نوں لے کے فرار ہو جاندے نے بھج جاندے نے یا ہور فحاشی والے کم کردے نے انہاں دے مرن تو بعد بھی لوگ انہاں تے لعنتاں برساندے نے لوگ انہاں تے لعنتاں کردے نے کیونکہ اے بندہ دنیا تے بے حیائی والے انہیں کم کیتے نے اے دے اندر حیا کوئی نہیں سی آئیے لوگوں میں دسنا ہے چاہ رہا وا کہ جڑا بندہ بے حیا ہوندا وے او تو جڑا او دے نیک اعمال نے او بھی برباد ہو جاندے نے تے جڑا بے حیا بندہ وے او دے واسطے سخت عذاب جے سخت عذاب آئیے رب دا قرآن سنیے بات میں اپنے کولوں نہیں کر رہا جتنے بھی مسلمان نے انہاں دا عقیدہ وے قرآن سچا وے قرآن جتنے بھی مسلمان کسی بھی مسلک دے نال کسی بھی تنظیم دے نال تعلق رکھن والے نے سب دا عقیدہ وے قرآن سچا وے قرآن سچا وے جڑا قرآن نو لا عیب لا ریب نہیں مندا جناب اسی انہوں مسلمان نہیں جے مندے اور دسنا میں جا رہا ہاں اور میری تے بات غلط ہو سکتی ہے لیکن قرآن دی بات غلط نہیں ہو سکتی اور جڑا بے حیا بندہ جے دنیا تے بھی او دے واسطے عذاب جے آخرت والے دن بھی او دے واسطے سخت عذاب سخت عذاب آئیے رب دا قرآن سنیے اللہ پاک فرما رہے ہیں ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب شدید فی الدنیا والآخرہ رب دا قرآن اعلان کر رہا وے جڑے بندے فحاشی پھیلاندے نے فحاش نو پھیلانا پسند کردے نے جڑے فحاشی نو ایمان والیاں دے اندر پھیلانا پسند کردے نے اونا واسطے سخت عذاب دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی اونا واسطے عذاب حضرام درد کر رہا مسلمان اپنے آپ مسلمان بھی کہلواندے نے فحاشی کون پلا رہے نے جڑے یہودی نے وہ 95% ساڈے تے مسلط ہو گئے نے تے اسی بھی اونا دا ساتھ دے رہے ہیں فحاشی پھیلام دے اندر اور یعنی پھیلام دے اندر آئیے لوگو جڑا بندہ بے حیا جے اللہ پاک نے او دے واسطے سخت عذاب رکھیا وے او دے واسطے سخت عذاب رکھیا وے حضران درد کر رہا وا پہلے لوگاں دے اندر حیا ہوندا سی لوگاں دے اندر ادب ہوندا سی لوگاں دے اندر احترام ہوندا سی جے میاں صاحب آ رہے نے مولوی صاحب آ رہے نے جے کوئی ہوکا پی رہا وے تے انہیں ہوکا سیڈ تے کر دینا تے جے کوئی تاش کھیل رہا وے انہیں اتے کپڑا پا دینا جے کوئی بارہ ڈانی کھیل رہا وے انہیں بھی سیڈ تے ہو جانا آئیے لوگوں پہلے حیا سی حضرام درد کر رہا وا اج بندے اج نوجوان بے حیا ہو گئے نے جے کوئی میاں صاحب امام صاحب مولوی صاحب آ رہے نے آواز کٹ نہیں کرتے بلکہ آواز ہور تیز کرتے نے اور تینوں نہیں پتا جے تم مر گیا تے تیرا جنازہ بھی ایسے مولوی نے پڑھانا وے او دے ذہن دے اندر خیال ضرور آئے گا جدو میں مسجد چ جانا سا اے بازار دے اندر بیٹھ کے رستے دے اندر بہ کے گانے سندا سی او کل نو مولوی تیری کی گواہی دے گا نہ تیرا زہر پا کے نہ تیرا باطن پا کے حضرات جڑا بے حیا بندہ وے کسے دا کچھ نہیں جے وگاڑدا اپنی دنیا بھی آپ برباد کردا وے اپنی آخرت بھی آپ برباد کردا وے حضرام درد کر رہا وا بے حیائی جڑی پھیل رہی ہے ایک کیڑے چور دروازے نے جڑی بے حیائی پھیل رہی ہے ایک کیڑے چور دروازے نے میں تانوں دروازے دسنا چاہتا ہاں تے کوشش کرنی ہے انہاں دروازیاں نو بند کیتا جائے اپنے گھراں نو شرم و حیا دا گہوارہ بنایا جائے حضرام درد کر رہا وا بے حیائی پھیلام دے اندر جڑا چور دروازہ جڑا موبائل وقت دی بڑی وڈی ضرورت ہے موبائل اگر غلط استعمال کیتا جائے حضرات یہ موبائل
بڑا وڈا فتنہ میں اج نوجوان بچیاں نوجوان بچے تباہ و برباد ہوتے جا رہے ہیں حضرام تذکر آیا نجائز تعلق موبائلاں دے ذریعے ایک دوسرا مستوار نے ایک دوسرا تعلق نے اے جڑا موبائل اے بڑا وڈا فتنہ وے جویں ضرورت تے بڑا وڈا فتنہ وے نوجوان بچیاں دے کول بھی ٹچ موبائل نے نوجوان بچیاں دے کول بھی ٹچ موبائل نے حرام درد کر وا اے جڑا موبائل اے بڑا وڈا فتنہ وے جنہ بچیاں نے قرآن دے ورکے تھلنے سن انہاں بچیاں نے ٹچ موبائل لے کے تے موبائلاں دے اندر مصروف ہو گیا نے اور جنہ نوجواناں نے قرآن پڑھنا سی وہ بھی موبائل دے اندر ہی مصروف ہو گئے نے نوجوان لڑکیاں تے نوجوان لڑکے موبائلاں دے ذریعے ایک دوسرے دے نال ناجائز تعلقات یہ بھی چور دروازہ وے اور جدو موبائل نہیں سن تے اینی بے حیائی نہیں سی جدو دے موبائل آ گئے نے تے بے حیائی ود گئی ہے نہ نوجوان لڑکیاں دے اندر حیا رہیا وے تے نہ نوجوان لڑکیاں دے اندر حیا رہیا آئیے لوگوں انٹرنیٹ دوسرا دروازہ انٹرنیٹ بھی وقت دی بڑی بڑی سہولت ہے اگر اچھے طریقے دے نال استعمال کیتا جائے تے بڑی بڑی سہولت ہے لیکن اے جڑا انٹرنیٹ دے ذریعے بھی بڑی ساری فحاشی پھیل گئی ہے جڑیاں نوجوان جڑیاں لڑکیاں نے اپنے والدین نو اعتماد دے اندر لے کے نیٹ دا غلط استعمال کر دیا نے آئیے لوگوں نیٹ دا غلط استعمال کر دیا نے جڑے یہودی نے تانوں پتہ وے او تانوں جڑیاں آفراں دیندے نے او آفراں کادے واسطے دے رہے نے ساڈیاں نوجوان بچیاں نو بے حیا بنان واسطے او آفراں دے رہے نے ساڈے نوجوان بچیاں نو بے حیا بنان واسطے او آفراں دے رہے نے حضرات 95% اس مقصد دے اندر او کامیاب ہو گئے نے آئیے لوگوں میں دسنا چاہ رہا وا جڑا ٹی وی فیشن ہے تیسرا دروازہ جڑا ٹی وی فیشن ہے یہ بھی تباہی بربادی کرام دے اندر ساڈیاں بچیاں ٹی وی دیکھ دیاں نے لڑکیاں دے فیشن دیکھ دیاں نے عورتاں دے فیشن دیکھ دیاں نے تے جڑیاں محبت بھریاں داستاناں او دیکھ دیاں نے تے جدو دیکھ لیندیاں نے انہاں دا بھی دل کردا وے اسی بھی اس طرح دا فیشن کریے تے کئی ایسیاں بد قسمت بچیاں ہوندیاں نے جڑیاں اپنے ماں باپ دے نال بے وفائیاں کر کے فرار ہو جاندیاں نے حضرام جڑا ٹی وی فیشن ہے اے نویں تباہی تے بربادی کر چھڈی ہے کنٹرول کرو اپنے گھراں تے کنٹرول کرو اور میاں بیوی دے اندر جڑیاں لڑائیاں جھگڑے نے اے ٹی وی فیشن نے پا دیتے نے گھراں دے گھر جڑے برباد کر دیتے نے اے ٹی وی فیشن نے خانداناں دے خاندان برباد کر دیتے نے اے ٹی وی فیشن نے برباد کر دیتے نے تے چوتھی بات بے پردگی ساڈیاں عورتاں با پردہ کوئی نہیں بغیر بے پردے تو بازاراں دے اندر جاندیاں نے شادی آ جائے عورتاں بے پردہ اپنے آپ نو مسلمان بھی کہلواندیاں نے پردہ کوئی نہیں کردیاں تے کسے نو کہہ دئیے حجاب کرنا وے تے پردہ کرنا وے مولوی تقریر کر دے مولوی خطبہ کر دے حجاب کرنا چاہیے وے با پردہ رہنا چاہیے تے کئی ایڈیاں بد قسمت عورتاں نے جڑیاں کہندیاں نے حیا دل دے اندر ہونا چاہیے وے میں اپنی ماواں بہناں دے کولوں سوال کرنا چاہنا یا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آخر لا وقت حضرت علی المرتضی حیدر قرار شیر خدا رضی اللہ تعالی عنہ عرض کر دیاں نے اے میرے سر دے تاج جڑا میرا جنازہ وے رات نو قبرستان دی طرف لے کے جائے ہو جے میں نہیں چاندی میرے کفن تے بھی غیر محرم دی نظر پہ جائے حضران درد کر رہا وا اے فاطمہ کہندی ہے اے فاطمہ ایسی فاطمہ وے یا اے دا چہرہ مصطفیٰ نے ویکھیا اے یا مرتضیٰ نے ویکھیا وے
یا مصطفیٰ نے ویکھیا وے یا مرتضیٰ نے ویکھیا وے۔ حضرات میریو بہنو، حضرت فاطمہ تو ود کے اج کل دیاں عورتاں حیا والیاں کوئی نہیں، او حیا والیاں بھی سن، او پردے والیاں بھی سن۔ حضرات میں عرض کر رہا وا شادی بیاہ تے جڑیاں عورتاں نے جناب بے پردہ ویسے بھی بے پردہ رہندیاں نے۔ حضرات جڑا حیا والا وے او دائی اللہ دے ہاں مقام ہے، چاہے کوئی عورت ہے چاہے کوئی مرد ہے۔ حضرات دسنا چاہنا یا عدالتی علماء اے بھی چور دروازہ عورتاں بچیاں بھج کے جاندیاں نے، اے نکاح پڑھاندے نے۔ حضرات اے دے اندر حکومت بھی بڑا عمل دخل ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک پوچھے گا انہاں حکمراناں دے کولو ایک جڑا شریف بندہ سی او دی بیٹی گھروں فرار ہو کے آئی سی تے تسی کیوں تحفظ دتا سی؟ کئی ایسے عدالتاں دے اندر بچیاں بھج کے چلے جان نکاح پڑھاندے نے۔ اور سن لو ایسیاں بچیاں دا نکاح کوئی نہیں جے، ولی تو بغیر نکاح کوئی نہیں ہوندا، اے چور دروازے نے۔ حضرات کسے بندے دی کسے عدالتی مولوی دے نال بات ہو گئی، اے جڑے مولوی نے نام دے مولوی جے اے پیسہ کمان واسطے چولا مار دے پے جے۔ حضرات تذکاریاں گل بات ہو گئی تے مولوی نو ایک شیخ صاحب نے پوچھیا مولوی صاحب تسی دسو جڑیاں بچیاں بھج کے آندیاں نے اے درست کر دیاں نے یا نہیں درست کر دیاں؟ کہندا کوئی مسئلہ کوئی نہیں، نکاح پڑھا دیتا جاندا ہے۔ اے شیخ صاحب کہندے نے دسو تے صحیح نا جڑے نکاح پڑھاندے نے کل نو اے دی بیٹی بھج کے چلے جائے تے پھر او کی کرے گی؟ حضرات اے بندہ کہندا اے بات بڑی غلط ہے۔ او یارو میں دسنا اے جاننا یا او بیٹیاں بیٹیاں ہی ہوندیاں نے، بیٹیاں کافراں دیاں ہون او بھی بیٹیاں ہوندیاں نے۔ حضرات اے جڑے چور دروازے نے اے چور دروازے بند کرنے چاہیے نے، انہاں عورتاں نو انہاں بچیاں نو تحفظ نہیں ملنا چاہیے۔ میں دسنا اے چاہ رہا وا اے جڑے چور دروازے کھل گئے نے انہاں مسلماناں دیاں عزتاں دیاں دھجیاں ڈا کے رکھ دتیاں نے، مسلماناں نو پریشان کر کے رکھ دیتا وے۔ حضرات شادی دے اندر جڑی تخیر ہے اے بھی چور دروازے نے۔ جدوں بچیاں بچے نابالغ ہو جان بالغ ہو جان انہاں دیاں شادیاں کرم دے اندر دیر نہیں کرنی چاہیے، کوشش کرنی چاہیے بچہ جوان ہو جائے بچی جوان ہو جائے جلدی دے نال شادی کر دیتی جائے۔ جدوں شادی دے اندر تخیر ہوئے گی جو دور جا رہا وے جو وقت جا رہا وے اے برائیاں دے اندر مبتلا ہو جان گے۔ حضرات عرض کر رہے ہیں شادیاں دے اندر تخیر نہیں کرنی چاہیے۔ اگر کوئی بندہ قرآن و حدیث کے دائرے دے اندر رہ کے دوسری شادی کرنا چاہے تو ایسے بندے دی بھی حوصلہ افزائی کرنی چاہیے۔ جڑے بندے ایسے لوگاں دی حوصلہ شکنی کر دینے حضرات او دین اسلام دی بات نہیں جدا سے جال ساز تے ہو سکتا وے لیکن دین اسلام نہیں جو ہو سکتا۔ دوسری شادی اسلام نے اجازت دیتی ہے، نہ میری کوئی حیثیت ہے نہ تیری حیثیت ہے اسی روکیے اسی ٹوکیے اسی منع کریے۔ حضرات درد کر رہا وا اے جڑے چور دروازے نے تاڈے سامنے بیان کر دیتے نے، سانو انہاں دروازیاں دا خیال رکھنا چاہیے وے۔ حضرات تے جڑے اے دروازے نے انہاں نو بند کرن دا کی طریقے کار ہے؟ آخر لیاں باتاں پہلی بات اے وے اپنیاں نگاہاں نو نیچیا رکھنا وے، اپنیاں نگاہاں نو نیچیا رکھنا وے۔ جڑیاں برائیاں دی ابتدا نگاہاں تو ہوندی ہے، اپنیاں نگاہاں نو نیچیا رکھنا وے۔ تے دوسری بات نیک لوگاں دے نال دوستی رکھنی ہے، نیک لوگاں دے نال دوستی رکھنی ہے۔ اپنے بچیاں دا اٹھن بیٹھن ویکھو اے دا بہن کھلون کنا لوگاں دے نال ہے، اپنی دوستی رکھنی ہے تے نیک لوگاں دے نال رکھنی ہے۔ تے تیسری بات اللہ دے دین نو سکھنا وے۔ جدوں قرآن پڑھو گے قرآن سمجھ کے پڑھو گے ترجمے دے نال پڑھو گے دنیا دے اندر زندگی دے اندر نکھار پیدا ہو جائے گا، دنیا بھی بہتر ہو جائے گی آخرت بھی بہتر ہو جائے گی۔
حضرات چوتھی بات اپنی آخرت نو یاد رکھنا وے جیڑا بندہ اپنی آخرت نو یاد رکھدا جے او فاشی نہیں جے بلاندا جیڑا آخرت نو یاد رکھدا جے اللہ دیو دے رسول دیاں نافرمانیاں نہیں جے کردا اپنی آخرت نو یاد رکھنا وے اپنی موت نو یاد رکھنا وے اپنے حشر نو یاد رکھنا وے اپنی قبر نو یاد رکھنا وے اج دے مسلمان ٹک ٹوک بنا رہے نے اپنی بیٹیاں نو بے پردہ کر کے ٹک ٹوک بنا رہے نے اپنی بیویاں نو بے پردہ کر کے ٹک ٹوک بنا رہے نے اور اپنی ہمشیراں نو بے پردہ کر کے ٹک ٹوک بنا رہے نے پوری دنیا نو دکھا کے جناب پیسہ کمان دے چکرا دے اندر لگے ہوئے نے چار پیسے کٹھے ہو جان گے اوے اج تو اپنی بیٹیاں اپنی ماں اپنی بہن اپنی بیویاں دکھا کے او پیسے کٹھے کرم دے چکرا دے اندر پیاوے جدو تو مر گیا نہ تیرا پیسہ تیرے کام آئے گا اے جڑے نہ تیرے ویوز تیرے کام آن گے حضرات اپنی قبر نو یاد رکھ اپنے حشر نو یاد رکھ تے میں آخر تے کہنا چاہنا یا اے دنیا تے بندیا پرونا ہے تو آیا پرونے آنے جانا پیندا اے ہوئے تے کسی بھی نہیں پکا ڈیرا لایا پرونے آنو جانا پیندا اے میں اپنے دل نو بڑا سمجھایا پرونے آنو جانا پیندا اے او پوچھو اونا ماما کولو اونا دا کی حالے تور گیا جنہ کولو سونا پیارا لالے اونا ماما می دکھ سینے لایا پرونے آنے جانا پیندا اے پرونے آنو جانا پیندا اے حضرات دسنا میں جا رہا وا اے دنیا عارضی اے دنیا ختم ہو جائے گی اپنی موت نو یاد رکھ اپنے حشر نو یاد رکھ اپنی قبر نو یاد رکھ او تیرے ویوز آنے تیرے کام نہیں آنا تیرے جڑے فالورز نے انہاں نے قبر دے اندر تیرے کام نہیں آنا تے قبراں دے اندر جا کے دیکھ لا او بڑے بڑے حسین و جمیل بڑے بڑے خوبصورت بڑے بڑے مال و دولت والے او قبراں دے اندر مٹیاں دے تھلے آگے نہیں کئیاں دے نام و نشان ہی مٹ گئے نے او پورے جمعے دا خلاص آئے وے جڑا حیا والا وے اللہ دے ہاں او دا مقام ہے جڑا بے حیا وے اللہ دے ہاں او دی کوئی قدر و قیمت کوئی نہیں بے حیا بندے دی قدر و قیمت اللہ دے ہاں کوئی نہیں بے حیا بندے دے نال نہ اللہ دے نیک بندے محبت کرتے نے نہ رب ہی محبت کرتا سانو اپنے اندر حیا پیدا کرنا چاہیے وے الحیاء والایمان آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدے اندر ایمان ہے او دے اندر ہی حیا وے او دے اندر حیا وے جدو حیا نکل جاوے ایمان خود بخود نکل جاتا ایمان نکل جائے حیا نکل جاندا وے حضرات پہلے لوگاں دے اندر جدو حیا ہوندا سی گھراں دے اندر بھی بڑے پہاڑ ہوندے سن بڑے بھرم بڑے پہاڑ ہوندے سن او کوئی غلطی کردا سی نا اور رشتہ دار نہیں بھی سی ہوتا کوئی بڑا بندہ جا کے منع کردا سی تے اگوں بندے منع ہو جاندے سن بڑا ہون تے سگے پیو دی گل نہیں مانتے اپنے پیو دی گل نہیں مانتے حیا نہیں رہا جدوں دا حیا ختم ہو گیا وے ساڈے گھراں دی بھی تباہی بربادی ساڈے خاندان دی بھی ساڈے خانداناں دے اندر بھی او محبتاں او پیار او عزتاں نہیں رہیاں اگر اج اسی اپنے اندر شرم و حیا پیدا نہ کیتا ساری دنیا بھی تنگ ہو جائے گی آخرت بھی تنگ ہو جائے گی دنیا آخرت دے اندر جڑی کامیابی ہے وہ شرم و حیا دے اندر ہے اللہ پاک سانو قرآن و حدیث سمجھ کے ایدے دے عمل کرنے توفیق عطا فرمائے وآخر دعوانا عن الحمد للہ رب العالمین.